اکبر دی موت دا چن تکیا مکانیاں مکانیاں آوے صدا یا حسین دی آوے صدا یا حسین کوئی پتہ نکالوا ہو سی جڑا جیندہ ہو سی اکبر دی موت دا چن تکیا شبیر مسافر سفر وچ او میں قربان تسا اپنے گھراں چ بیٹھ کے ڈٹھا حسین دیاں بہناں جنگلاں چ ڈٹھا نو کر عزاداری نصیب ہوئے کوشش کر لوے یہ دہاڑے پتہ نہیں بات کرنا نصیب حسین اکبر دی موت دا چن تکیا شبیر مسافر سفر وچ انجواں کو روک نہیں سکیا انجواں کو روک نہیں سکیا شبیر مسافر سفر الحمدللہ الحمدللہ میرا مولا لوگ آرام پہ کریں شیعہ دے بال مٹی تے بہ کے چاندی مجلس نوروں دے پائن اکبر دی موت دا چن تکیا مقانیاں ذاکر بن کے نہیں مقانیاں حسرت ہوندی ہر سال اپنے گھر تو آغاز کرا ذکر شبیر دا جتنے ماتمی آئے بیٹھے علی اکبر دے او جڑے علی اکبر دے بابے دے زوار بیٹھے ہو توڑی ہائے ضرور آنی چاہی دیئے اللہ جانے شبیر نو کیڑا خیال آیا اکبر آلے پاس ڈٹھا تے شبیر جڑا وین کیتا پوری توجہ کر آئے میڈا یوسف تو سونا بچڑا کو میں پرنے ساڑاوے کو اللہ مان اللہ مان اللہ مان پرسے دا وارث آیا بیٹھا ہے ماتمی علی اکبر دے نوکر جو ہویا شبیر رو رو کیا دائے میڈا یوسف تو سونا بچڑا تے کو میں پرنے ساڑاوے کو پھر لادی مسکو روچ میا شبیر مسافر سفر نوکر جو ہے اکبر دی موت دا چن تکیا سوچیندہ پیاں اپنے وطن دا مزاج جاننا الحمدللہ سارے میرے سامنے مکانی آئے بیٹھے ہوا جو پہلی مجلس ہے ببر شادی ہو نہیں سکتا بندہ مکانی ہوئے تہائے نہ کرے چاند جدہ چڑھیا شبیر بہنوں نار رلا کے جنگلہ جٹھاتے بات ہویا کیا اِنَّا لِلَّهِ پڑیا سید او جادید پہ چن پہلی تے اللہ جادید پہ چن پہلی تے او جادید پہ چن پہلی تے لو سنے جڑے غازی دی نوکر بیٹھے بات ہویا کیا ہے غازی تو لک کے رویا شبیر مرحبا جندہ جرنیل عباس ہوئے غازی تو لک کے رویا شبیر مسافر سفر اتنا رونا ہے جتنا ملکہ شام چاندی ہے جتنے عزادار روندے بیٹھے ہو نہیں سکتا مجلس سے اگر کوئی دھی اللہ ہوئے ہائے وے شامل نہ ہوئے اگر کوئی پیو دنیا تو ٹور جاوے پتروں میں گزارا چل سکتا ہے دعا مگنا اللہ کھائیں نکی دھی دا پیو دنیا تو نہ ٹورے بولو
پتر گزارا کر سکتے لیکن دیاں بابے دے بغیر رہ نہیں سکدیاں امام حسین دا ذاکر ہے بدے ہاتھ نے یار میں توڑے گھر دا ذاکر ہاں علی اکبر دے بابے دے 4 دفعہ دا زوارا ملکہ شام دا زوارا آج دن تک کسے دی منت نہیں کیتی کیفیت ایسی شعر پڑھن تو پہلے توڑے ہاتھ بان کے سامنے کھڑا میرے واسطے دعا کرے آئی دی رات تا صدقہ مولا میری دھی من جلدی ملاوے میری بیٹی من جلدی ملاوے امام حسین دا ذاکر ہو کے ہاتھ بدی کھلوتا ہر ماتمی دے واجب میرے واسطے دعا کرائے جتنے عزادار روندے بیٹھے ہو پیو ایک دن واسطے گھروں باہر جاوے دیاں نہیں رہ سکدیاں جدا شبیر جانو ڈٹھا اللہ جانے حسین نو کیڑا خیال آیا دین اسی نے نہ لایا تے وقت ہویا کیا ہے معصوم سکینہ دا بابا او کو والے والے بو سیڑے دا مرحبا مرحبا جندے گھر دیئے ہائے ضرور کرو جی سید نوکر جو ہویا جڑے دیاں دے پیو بیٹھے ہو معصوم سکینہ دا بابا او کو والے والے بو سیڑے چمے رخسار نہیں چمے آیا شبیر مسافر سفر نوکر کوئی پتہ نہیں ایک پرانا وین یاد آگیا جنا چند ڈٹھا انہا واسطے ایک وین پہ کریں دا جدا علی دی چند ڈٹھا اپنے بھرا دے کولا کے جڑا بی بی وین کیتا بی بی یادی چند سال چے بہران آئے وہ چڑھ دے ہیں اس چند دا رنگ کیوں لالے او میں قربان جاوا کل ہوا ہو سی جڑا جیدہ ہو سی نوکر جو ہویا بی بی یادی جان سال چ بہرا آئے وہ چڑھ دے ہیں اس چان دا رنگ کیوں لالے اگلی گل ماتم علیے رو رو کیا دکھڑیے اس چان دے وچ کچھ لاشا ہے میں قربان اس جن دے وچ کچھ لاشاں ہے پیو اکبر دا لجپالے ماتمیاں واسطے اگلی 70 مالک پہ پڑھدا ہون میری سین علی اکبر والے پاسے حیدری ڈٹھا ایو جا وین کیتا زمین ہال گئی ہے اکبر والے پاسے ویکھ کے بات حسین والے پاسے اشارہ کر کے آدھی میں ڈوڈے بی بی آدھی ہے آئے وہ عاشق او جیندی عمر 18 سال میرا مولا تیری علی اکبر نوروں دے پہنا میرا مولا انہوں دی مقان قبول کر نوکر جو ہویا بی بی آدھی ہے میں تیرے جان دی آئے وہ عاشق او جیندی عمر 18 سال بی بی رو رو کیا دکھڑیے میں نے انج لگ دائے انہا جنگلہ وچ وہ تیرے پتر دا بچا کراوین جڑے بہنہ دے برا بیٹھے ہو کراگلا وین جتنے بہنہ دے برا بیٹھے ہو زندگی دا کوئی پتہ نہیں اے تا چاند شبیر جنگلاں ویچ بہنہ نار رلا کے ڈٹھا میرے تے سوال کرو مدینے ویچ حسین دی دھی چاند کی میں ڈٹھا جتنے بہنہ دے برا بیٹھے ختم ہوگی میری مجلس آدھا پیا اکبر دی چاند دا آئے وہ چاند چڑھ دا ڈٹھا وطن ہوتے سوگرائے نوکر جو ہویا او تیرا وعدہ نیڑے آ گیا ہے آنکھیں رو رو کے دکھی آیا اکبر نال اکبر وعدہ بہن نال کیتا جدا مدینے تو ٹریا اکبر آدھا سغرا رو نہیں تین گھن ویسا میری سینہ دی اکبر قدا گھن ویسے اکبر آدھا 7ویں نو انتظار کرایا 7ویں نو نایا 8ویں نو انتظار کرایا 8ویں
آدھی نا اکبر دے ناوی نو نہ آیا داوی نو پل بنن دی آس مکا چھوڑایا پتہ نہ لیو ستویں نو ویٹی رہی اکبر کوئی نہیں آیا اٹھویں دا ڈی چڑھے اکبر کوئی نہیں آیا ناویں دا ڈی چڑھے اکبر کوئی نہیں آیا داوی دی صبح یہ اکبر نانے دی قبر تے جھاڑ پئیے میری سین ماتم کیتا ہے آدھی نانا میرے اکبر سیرا پایا یا کوئی نہ نبی دی قبر حلیے ہولے ہولے آواز پیا دیئے تیڑے ویر دی جانج تو ماتم او میں ہونے آیا آج فجار کو شادی مرحبا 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 نوکر نوکر ہو چلو علی اکبر دے ماتمی علی اکبر دے ماتمی ماتم واسطے جڑ گئے ہو زندگی دا کوئی پتہ نہیں میری سین میری حاضری قبول کرایا بی بی آدھی نانا ایک وینے جڑا میں راتی خواب جٹھایا قبر نبی دی حلی ہے آواز دی کیا ڈٹھائی میری سین نانے دی قبر تے متھا ماریا رو رو کیا دی کھڑی ہے نانا یا جے خواہ